رو کے کہہ لگی آن والے ذرا جلدی ہی آ جا، ذرا چھتی چھتی آ جا، دیکھ لے نکیاں نکیاں تیاں پیاں مردیاں آنی۔ عرض کی دی کملی والے میں نے درشن آیا، میں بیٹی دی قبر بنا کے دفن کر کے گھارے آ گیا۔ نبی پاک نے جب دہیا قلبی دی داستان سنی، نبی پاک زار کی تار روئی جا رہے، میرے نبی پاک دی داڑھی مبارک بھی گلی ہو گئی، صحابہ بھی چیخاں مار کے روئی جا رہے۔ مسجد نبوی دے اندر ہچکیاں دی آواز ہے، کسے آخیا دایا چپ کر جا، او ویخ نبی پر روندے نے، دایا قلبی چپ کر گئے۔ میرے نبی نے فرمایا دایا ایک باری پھر اس بچی دی گل سنا جیڑی محمد دیاں اڈیکاں کر دی ٹر گئی۔ کڈا کو سونا ہوئے گا جیڑا ساڑھے سونے نو سونا لگ گیا ہوئے گا۔ اگر تعارف پیش کرنا تو بات زیادہ بکھر جائے گی، بس نام ہونا دا دہیا قلبی ہے۔ مدینہ تجبہ دے قریبے کا پینڈے گاؤں میں، اس گاؤں دے اندر بہت بڑے چودھری نے، زمیندار نے، پھلاں دے کھیتاں دے باغات دے مالک نے، سبزیاں دے باغاں دے مالک نے۔ آج سونے نے بیکھ لیا، اس چودھری نو انہیں بیکھ لیا جڑا رب دے سارے جہانہ دا مالک ہے۔ نام دہیا قلبی اجے کلمہ نہیں پڑھیا۔ نبی پاک نے بیکھیا تھے ادھی رات ویلے جدو گھر تشریف لے کے ادھی رات ویلے دعا واسطے ہاتھ اٹھائے تھے، اس سونا یاد آ گیا۔ کون ہے دیوالی نے اللہ دی بارگاہ چ عرض کیتی، یا اللہ ایڈا سونا بنایا جے تے دوزخ وچ ساڑن واسطے بنایا جے، انہوں میری غلامی عطا کرو، جنتی بنائیے، انہوں ایمان دا چانن عطا کرو۔ نبی پاک نے ادھی رات ویلے دعا کیتی تے حضور دی دعا سدھی جا کے دہیا قلبی دے کلیجے تے جا لگی۔ اجابت کا صحرا، عنایت کا جوڑا، دلہن بن کے نکلی دعائے محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نے دعا کی تھی تے دہیا قلبی صبح اٹھے تے روندے نبی پاک دے بوئے وال جا رہے۔ رسول عربی نو خبر ملی کہ دہیا قلبی اپنے پیڑ دا چودھری تے علاقے دا سردار آیا۔ قریب آ کے عرض کی کہ سونیا مینوں او پیغام سناؤ جڑا پیغام تہاڈے رب نے دے کے ساڈے تک تہانوں بھیجیا ہے۔ کونین دے والی نے فرمایا کہ میرے نبی پاک نے خدا دی وحدانیت دا پیغام سنایا، اپنی ختمی رسالت دا پیغام بھی سنایا۔ دہیا قلبی نے عرض کی یا رسول اللہ میں کلمہ تے پڑھ لواں مگر میں تے بڑے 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 گناہ کر بیٹھا ہوں، ہو رہے تہاڈا رب مینوں معافی نہ کرے۔ حضور نے فرمایا تسے میرا کلمہ پڑھو، میرا تے میرے رب دا ایگریمنٹ ہو گیا ہے، جیڑا میرے بوئے تے آ جائے رب کچھ نہیں آکھے گا، جیڑا میرا ہو جائے رب اصل جڑا نبی دا ہو جائے رب دا بھی ہو جاندہ ہے، تے جڑا نبی دا ہی نہیں رب نہ کتھوں ہو سکتا ہے۔ دہیا قلبی نے کلمہ پڑھیا تے مڑ اکھیاں چ پھر اتھرو نے۔ حضور نے فرمایا کلمہ بھی پڑھ لیا جی تے پھر بھی روندے ہو تے عرض کی سونے کچھ گناہ یاد آ رہے نے کہ رب معاف نہ کرے۔ میرے نبی نے فرمایا سنا یا رسول اللہ میں پنڈ دا سردار ہاں تے اسی رواج بنایا ہے کہ پتر پالنے نے تیاں نہیں پالنیاں۔ پنڈ دیاں 70 بچیاں میں اپنے ہتھاں نال قبر وچ رکھ کے زندہ دفن کر کے مٹی پا کے آیا ہوں۔ کونین دیوالی نے سنیا تے نبی پاک دی اکھیاں چ اتھرو آ گئے تے جبریل امین نے آ کے عرض کیتی یا رسول اللہ پہ کہندا ہے کہ تسی نہ روو، اینو فرما دیو آئندہ گناہ نہ کرے، اسی سارے پچھلے معاف کران گے۔ نبی پاک نے فرمایا کہ دہیا قلبی تسی آئندہ گناہ نہیں کرنے تے میرا رب بڑا غفور الرحیم ہے، سارے معاف ہو جان گے۔ سارے معاف ہو گئے مگر پھر بھی رو رہے۔ فرمایا ہن بھی رونا ہے، ہن تے سارے معاف ہو گئے نا۔ انہیں اپنی عرضی پیش کرنی سے کہنے لگا یا رسول اللہ سارے جے معاف ہونے تے ایک گناہ اجے بھی یاد آ رہا ہو رہے او نہ معاف ہوئے۔ فرمایا سنا۔ عرض کی تھی اے محبوب پاک میں 70 بچیاں لوگاں دیا دفن کیتیاں، ایک او بھی ویلا آیا کہ میرے اپنے گھر بچی یا بچے دی پیدائش دا وقت بالکل قریب سی، مگر میں اس پیدائش دے ویلے تو پہلے کسی دوسرے شہر دوسرے ملک دور کئی سالہ واسطے کاروبار کرنے واسطے بھی جانا سی۔ ادھر میں کاروبار کرنے واسطے تیار ہویا تے ادھر میرے گھر بچی یا بچے دی پیدائش دا وقت بھی بالکل باقی پیچھے قریب رہ گیا۔ میں چونکہ کاروبار تے جانا سے بیوی نو آکھیا کہ تینوں رواجاں دا پتہ ہے، دستور دا پتہ ہے، بیٹا ہویا تے پال لیں، جدے ہوئی تھی پھر نہ پال لیں۔ میں لوکاں دیا دفن کیتیاں نے،
ایتھے ہوندا تے دفن کر آندا تو کسی غلام نو دے کے بھیج دے جنگل وچ دفن کر کے آ جائے گا. عرض کی یا رسول اللہ میں اپنی بیوی نو بڑی پکی طرح سمجھا کے کاروبار واسطے چلا گیا. کئی سال کاروبار وچ گزارے. کئی سالاں بعد میں اپنے پنڈ واپس آیا تے آ کے یا رسول اللہ میں اپنے گھر دا دروازہ کھڑکایا. میں دروازہ کھڑکایا تے میں کی دیکھیا کہ ایک نکی جئی سونی جئی بچی نے میرے گھر دا بوہا کھولے. چھوٹی جی بچی, پیاری بچی. تیاں سونیاں پیاریاں لگدیاں نا بابیاں نو. نکی جئی سونی جی پیاری جی بچی نے میرے گھر دا دروازہ کھولیا تے مینوں ویکھ کے کہن لگی تو کون ہے؟ میں بچی نو آکھیا کہ میں تے بعد وچ دساں گا میں کون ہاں, پہلے تو مینوں دس کہ تو کون ہے. اپنے بوئے چ میں بچی نو کھلوتا ویکھیا تے میں آکھیا تو کون ہے؟ ان بیٹیاں والے بیٹھے, اولاداں والے بیٹھے ہو تسی. انہاں دھیاں نو اپنے پیواں تے کنے کو ناز ہوندے نے. اے تانوں بھی بہتر پتہ جڑا صاحب اولاد ہے بھئی انہاں بیٹیاں دا ماں ہی باپ ہوندے نے. اج بھی جوان ویر اپنی جوان بہن نو جھڑک مارے تے وڈیرا بابا تڑپ کے کہندا خبردار میری دھی نو کچھ نہ آکھیا جی. میری بیٹی کسی دا کچھ نہیں کھاندی, میں اج زندہ وا. اج بھی بیٹی نو لوڑ پاوے تے ویر کولوں نہیں منگدی, بہتا ابو کولوں منگدی. کیوں؟ اونوں اے خیال آندا ہے کہ ویر کدھر نہ کر دے اودے کولوں منگا جس پیو نے کدی دھی نو نہ ہی نہیں کیتی. اے منگدے ہی بابیاں کولوں. عرض کیتی یا رسول اللہ میں بچی نو آکھیا کہ تو کون ہے تے اونوں اپنے ابو تے ہورے کنا کو مان سی کیونکہ پیواں تے مان ہوندے. دروازے تے کھڑی تے مینوں ویکھ کے کہن لگی تینوں نہیں پتا میں اپنے ابو دی دھی ہاں, میں اپنے باپ دی بیٹیاں, میں دہیا قلبی پنڈ دے چودھری دی بیٹیاں, میں علاقے دے سردار دی بیٹیاں, اس گھر دے مالک دی دھیاں. عرض کیتی یا رسول اللہ اس بچی نے اینا آکھیا کہ میں گھر دے مالک دی دھیاں تے میرے لبا چوں نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹیاں تے اس گھر دا مالک دے پھر میں ماں. میرا گھر ہے, میرا بوا ہے, میرا ڈیرا تے میرا بیڑا ہے. میں تے کئی سالاں بعد آیا ہوں, میں اس گھر دا مالک ہوں. عرض کیتی سونیا میں انہاں آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لیا تے بچی کہن لگی بابا اندر آ جا, بے بابا اندر آ جا. عرض کیتی کملی والے بچی لتاں نو چمڑ کے کہن لگی بابا کتھے ٹر گیا چھے, میں تے تیریاں راواں اڈیکھ دی رہی ہاں, میں تے تینوں باجا مار دی رہی ہاں. عرض کیتی سونے میں بچی نو تھکا مارے آؤ, میں او دی ماں نو پوچھا یہ بچی کون ہے؟ او دی ماں کہنے لگی دایا تیری بیٹی ہے, اپنی ماں دی جان ہے, دایا تیری اولاد تیرا ہی خون ہے. عرض کیتی کملی والے آ, میں بچی والے مڑ کے ویکھیا اس بچی دی صورت بھی میری صورت دے نال ملدی سی. بچی ہے بھی بڑی پیاری, میرا جی کیتا سینے دے نال لگا لواؤ تے دو گھڑیاں بچی دے نال لاڈ پیار کر جاواں. مگر پھر خیال آیا نانا کہ لوگاں نے گلاں کرنیاں نے, ساڑیاں 70 بچیاں زندہ ہی دفن کر کے گیا ہے, اپنی بیٹی دی واری آئی تے سینے دے نال لگا کے رکھے آؤ. عرض کیتی کملی والے میں اپنی بیوی نو آکھیا جلدی کر انو تیار کر دے, میں اپنی بیٹی نو زندہ ہی دفن کر آواں. اج مینو لوگ پنڈ وچ بیٹی دا باپ نہ آکھن, میرے واسطے بڑی ذلت ہے کہ میں بیٹی دا باپ ہاں. عرض کیتی کملی والے میں اپنی بیوی نو آکھیا انو دفن کر آواں تیار کر دے. او دی ماں نے میرے قدم پکڑ لے, او دی ماں کہنے لگی دایا ماری نا, تیری بیٹی ہے اپنی ماں دی جانے, دایا یہ دی ماں مر جائے گی, دایا میری بیٹی نو ماری نا. عرض کیتی کملی والے مینوں ترسنا آیا, میں اپنی بیوی نو دھکا مار کے سٹ دیتا, میں اپنی بیٹی نو پکڑ کے جنگل وال ٹر پیا. مینوں خیال آیا جلدی جلدی دفن کرے آؤ, لوگاں نے کہنا اے بھی بیٹی دا باپ بن گیا ہے.
सोनिया मैं बेटी नू लैके जंगल में दफन करने जा रहा हूँ। मेरी बेटी नू कोई पता नहीं मेरा बाबा मैनू दफन करने जा रहा हूँ। बेटी नू बड़े चाह ने मेरे अबू घर आ गए ने। अर्ज की थी कमली वाले मेरी बेटी मिठिया मिठिया गल्लां पई कर ली है ते मैं बेटी नाल बोल रही कोई नहीं। ते बच्ची कहती है बाबा किथे टुर गया छे। बाबा बड़े साल बाद वापस आए कि जदों प्यो कम तो घर आउंदे ने अपनी औलाद वास्ते कुछ ना कुछ लैके आउंदे ने। अपनी तियां वास्ते उते खिलौने भी लैके आउंदे ने उते जोड़े भी लैके आउंदे ने। बाबा दस मेरे खिलौने किथे ही मेरे जोड़े किथे ही। जे बाबा नहीं लैके आया तो मैनू बाजार ले जाओ मैं अपनी मर्जी के खिलौने ते जोड़े खरीद लवांगी। बच्ची कह लगी बाबा मैनू मेरे नानके भी लेके जाना कोई भी मैनू नानके नहीं लेके जाता। अर्ज की कमली वाले बच्ची नाल मैं बोल गई कोई नहीं। सोने जब जंगल आया मैं अपनी बेटी नू धुप्पे बिठा के उसकी कबर पे खोदना ओनू कोई पता नहीं मेरे अबू मेरी कबर बना रहे। ते जदों मैनू पसीना आउंदा है मेरी बत्ती अपने दुपट्टे दे नाल मेरा पसीना साफ कर दी है। कदी कदी मैनू पानी भी पिलाउंदी है मेरी बेटी कदी मैनू पानी पिलाउंदी है कदी मेरा पसीना साफ कर दी है। नाले रो के कहंदी है बाबा बड़े सालों बाद थकिया थकिया आए आंदिया कम काज शुरू कर लेनी। चल बाबा घर चलने घर चल के कुछ आराम ते कर ले बाकी दा कम कर लिया के बाप दे बेटी कट्ठे ही मुका लवांगे। अर्ज की कमली वाले मैं बेटी नाल बोल दई कोई नहीं। सोनिया मेरी बेटी मेरी तलवार लैके मेरे नाल कम भी पई कराउंदी है। जब मैं बेटी दी कबर तैयार कर रही मेरी बेटी मेरे करीब आई मैं अपनी बेटी नू कबर च धक्का मारिया मैं अपनी बेटी नू कबर विच सट दिता ते मैं मिट्टी पिया पाउना। मेरी बेटी ने निके निके हाथ जोड़ ले ते मेरी बेटी रो के कह लगी बाबा मारी ना बाबा मैनू मारी ना मैं ते तेरियां रावां उड़ीकदी रही हूं। बाबा मैं ते तेनू बाजा ही मार दी रही हूं मैं ते तेरा इंतजार कर दी रही हूं। की होया मेरी सूरत तेनू चंगी नहीं लगी बाबा मैं तेरे नाल वादा करनी सारी जिंदगी बाबा मैं कभी तेरे सामने नहीं आवांगी मगर बाबा छड़ दे मारी ना। अर्ज की थी कमली वाला मैनू तरस नहीं आया मैं कबर च मिट्टी पाई जा रहा दफन करी जा रहा हूँ। मेरी बेटी निके निके हाथ जोड़ के बाबा बाबा कर लिए नाले कहती है बाबा बाबा मैं तेरे कोलों खिलौने भी नहीं मंगदी बाबा जी मैं तुहाडे कोलों हुण जोड़े भी नहीं मंगदी इको ही जोड़े च सारी जिंदगी गुजार के टुर जावांगी मगर बाबा मैनू छड़ दे मैनू नाल ही घर ले जा मारी ना। अर्ज की कमरी वाला मैनू बेटी दे तरस नहीं आया मैं कबर बनाई जा रहा मैं मिट्टी पई जा रहा रो के कह लगा कमरी वाले आओ ए मेरी बेटी बाबा बाबा करी जा रही अज भी रात बिस्तर ते लेटा ओदे बाबा बाबा दी आवाज़ां मेरे कन्नां च गूंजदियां ने। सोनिया रातां दी नींद मुक गई ओदे बाबा बाबा दी आवाज़ां मैनू सौण नहीं देंदियां मेरे दिनां दा चैन मुक गई रातां दी नींद मुक गई आओ। अर्ज की कमली वाला बेटी दी कबर बनाई जा रहा हो ते मेरी बेटी वेख के कहन लगी बाबा मैं हुण नहीं कहंदी मारी ना चल तेरी बेटी या मार जा मगर जांदिया मैनू इना दस दे मेरा कसूर की जांदिया मैनू इना ते दस दे मैं निमानी दा कसूर की है। अर्ज की कमली वाले मैनू तरस ना आया मैं बेटी दी कबर बनाई जा रहा हूँ औलादा वाले हो अज भी बाप कम तो घर जाते ने अज भी बाप दरवाजा खड़काते ने तो जवान पुत्र अज भी सुते रहते ने अज भी जवान पुत्र बाप का रस्ता नहीं उड़ीकते दरवाजा भी नहीं खोलते
انہیں آ کے سانو بچا کے لے جانے تے رو کے کہہ لگی آن والے ذرا جلدی ہی آ جا ذرا چھتی چھتی آ جا ویکھ لے نکیاں نکیاں تیاں پیاں مردیاں نی عرض کی تھی کملی والے میں درشن آیا میں بیٹی دی قبر بنا کے دفن کر کے گھر آ گیا نبی پاک نے جب دہیا قلبی دی داستان سنی نبی پاک زار کی تار روئی جا رہے میرے نبی پاک دی داڑھی مبارک بھی گلی ہو گئی صحابہ بھی چیخاں مار کے روئی جا رہے مسجد نبوی دے اندر ہچکیاں دی آواز کسے آخیا دایا چپ کر جا او ویکھ نبی پر روندے نے دایا قلبی چپ کر گئے میرے نبی نے فرمایا دایا ایک باری پھر اس بچی دی گل سنا جڑی محمد دیاں اڈیکاں کر دی ٹر گئی ایک بار اس بچی دی گل پھر سنا جڑی میرا انتظار کر دی دنیا تو چلی گئی ہے ذکر سنا دایا قلبی نے پھر سنایا دو مرتبہ سنیا رسول عربی دی اکھیاں جو اثر جاری نے تے فرمایا ایک باری پھر سناوے تیسری مرتبہ سنیا میرے نبی نے اوہی قصہ تے واقعہ نبی پاک نے فرمایا او تیاں نو بوجھ سمجھن والے ہو انہاں نو بوجھ نہ سمجھا کرو فرمایا جنوں رب 2 یا 3 بیٹیاں دے امام ترمذی فرمایا ایتھے بہناں دا بھی ذکر جنوں رب 1 2 یا 3 بیٹیاں یا بہناں دے بوجھ نہ سمجھے رسول عربی دی سنت سمجھے سنت سمجھ کے نبی پاک دی تیاں نال پیار کرے بہناں نال پیار کرے نبی پاک نے اپنا ید اللہ والا ہاتھ فضا تے لہرا کے دوویں انگلیاں مبارک جوڑ کے فرمایا جڑا تیاں نال دنیا دے پیار کرے گا او جنت وچ محمد نال ایویں ہوے گا جے میں شہادت دی انگلی تے نال والی انگلی ہوندی ہے انہاں نمانیاں نو تیاں نو میرے نبی پاک نے جنت دی ٹکٹ ہی بنا دیتا اور جنہاں نو دفن پیدا ہوندیاں زندہ دفن کر دیتا جاندا سی رسول عربی نے جنت دی ٹکٹ بنا دیتا عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے دھیاں لئی دھیاں لئی اے پردیس ہے بے باپ لے تے پترا لئی جاگیراں چپ رہنا مو کچھ نہ کہنا یہ دھیاں دیا تقدیراں چپ رہنا مو کچھ نہ کہنا یہ بیٹیاں دیاں تقدیراں میں صاحب ایک سیکنڈ پیر صاحب نے حکم فرما دیتا ہے زیادہ تو نہیں ایک مرتبہ پڑھ کے تے میں حکم نامہ پورا کرتے دعا کریے انہاں بیٹیاں نو پھر ٹکٹ بنا دیتا جنت پیر صاحب نے اوندے فرمایا سی کہ پترے بھی پڑھیا جے میں پڑھ نہیں سکیا ہون بھی نہیں پڑھ سکاں گا بس انہاں دا حکم پورا کرنا ہے اے کہہ رہے ہیں کہ بچے کہندے نے اے سنایا جے صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ آؤ سارے مل کے دعا کریے تو پھر دعا کریے صدا وسدا نہیں نہیں ایڈی بھی کالی نہیں پڑھو گے تو پھر اگلی دعا کریں گے صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا